علم دے تھلے رکھی علم دے تھلے رکھی علم دے تھلے رکھی سر نو جھکا کے زندہ باد نوکر غازی دے زندہ باد نوکر غازی دے مہربانی بابا جی دعا پیر تنویر شاہ جی دعا علم دے تھلے رکھی اگلی سطر تے میں انہاں ہتھاں دی زیارت کرنی ہے جڑے علم تھلے چراغ جلان دے تے جس ساری زندگی ایک باری بھی نہیں جلایا او پاہمیں ترٹ جائے میں نے کی فائدہ او ہاتھ ہی نہیں جس ایک باری بھی انج نہیں کیتا علم دے تھلے رکھی سر نو جھکا کے علم دے تھلے رکھی سر نو جھکا کے ملے گا حسین تینو او گھر وچ دونوں ہاتھ چے حیدری مہربانی عباس مرا کے غریب ہو گئی تھی علی دی بڑے وڈے مان ہن آن دی مانو ترے دعاواں منگ دی ہے علی دی دی حسن بادشاہ دا چہرہ ویکھ کے علی دی دی دعا منگے ہا شالا دسترخوان چل دے رانے حسین بھرا دا چہرہ ویکھ کے آکے ہا شالا پتران دے شہر آباد ہونی جتنی جلدی میں پہ کرنا مولا عباس دا واسطی اتنی جلدی لفظ سن لمی تے جدوں ویکھے ہانا جناب عباس دا چہرہ بھرا دی داڑی تھلے ہاتھ رکھ کے آکھیا عباس میں اکو دعا منگنیاں میں اودوں تک جیواں جدوں تک تو جیویں کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے تیرے مصائب سنن دی میں اودوں تک جیواں جدوں تک تو جی میں موڑے تے مشک ہاتھ چ حسین دی دھی دا ہاتھ تلوار ڈھال نیزہ مکمل تیاری آج میں بابا جی ایک اشارہ کرنے لگا قبلہ علامہ حافظ کفایت حسین صاحب قبلہ دا اشارہ لفظ نہیں ایک باری ویکھ مشک ڈھال تلوار نیزہ ہاتھ علی اصغر دی بہن دا ہاتھ جدو حسین مکمل عباس دی تیاری ویکھی ہے نا کرسی تو اٹھ کے عباس والے پاس سے کنڈ کر کے حسین ایک اشارہ مولا یتیمہ دے بین بہنا نہیں دیں دے بادشاہ اجازت دے فرمایا ٹر جا اجازت ہو گئی مگر ایک گل دا جواب دے عباس اے تلوار کیوں چاہیے
عباس اے ڈھال کیوں چاہیے؟ عباس اے نیزہ کیوں چاہیے؟ عباس جنگ لڑنی آئی؟ جس بندے نے پتہ ہے آج 7 محرم ہے، پتہ نہیں حسین دا دسترخوان تو آج کتنی نعمتاں کھا پی کے آ کے بیٹھے ہیں، لیا علم تے رکھ میرے سر تے، حسین دیاں دھیاں میں تسیاں بیٹھیاں ہیں، حسین دیاں بہنا میں دریا دی من تھے اج تسیاں بیٹھیاں ہیں، اکبر دا بابا دا غازی تلوار اپنی بھی رکھ میری بھی رکھ، نیزہ اپنا بھی رکھ میرا بھی رکھ، ڈھال اپنی بھی رکھ میری بھی رکھ۔ عباس اکبر دا تسا بابا تیرے نال ایک گل کرنا چاہتا ہے، عباس میدان جا کے ہتھیار اتنے استعمال کریں جتنا بہن بازار چ بدلا دے لوی، سیدہ دا غازی تو انہاں میدان چ مارنا اینا ساڑیاں بہنہ نو بازار آئیں علی دی دھی راضی ہوئی، علی دی دھی راضی ہوئی، اوشاللہ پتران دے شہر آباد ہونے جی چاچا عباس ہتھیار اتنے استعمال کریں جتنا بہن بازار چ بدلا دے لوی، اللہ دی قسم ہے گھوڑے تے چڑھیا بہنہ اجازت دیتی، عباس دا گھوڑا دریا وچ لتھا، مشک پانی دی پر کی تھی، کتاب دا نام الدمۃ الثاقبہ، جناب عباس دے گھوڑے دریا وچ پیر مارن، عباس آدھے نے کیا پیا کرنا ہے؟ گھوڑا دا مولا یہ جڑا پانی میرے پیران دی وجہ نال اچھل کے تیرے کپڑے آتے آ رہے ہیں، مولا تیرے کپڑے پانی نال تر ہو ایسن، مولا تیرے کپڑے پانی نال تر ہو ایسن، مولا تیرے کپڑے پانی اچھ ڈوب ویسن، مولا پانی خیمے جاوے نہ جاوے، اکبر دا بابا تیری لاش خیام اچھ گھن ویسی، کیڑا بندہ جدی معاشی آوے تے ماتم نہ کرے، گھوڑا دا مولا تیری عباد دامن اصغر دی بہن اصغر دے موج نہ جوڑ سی، حسین دے پتر دی پیاس بوجھ ویسی، حیوان وفا کر گئے، اللہمان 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 اللہمان۔ مہندی برآمد ہو سی، انہیں گھلو صاحب کی بلا جملہ پڑھن گے، قاسم زین تے ہا تے قاسم ہا زمین تے آیا تقسیم تھی گیا، قاسم زین تے ہا قاسم ہا زمین تے آیا تقسیم ہو گیا، آ قرآن میرے سر تے ام البنین دا پتر گھوڑے دی زین چاہا تقسیم ہو گیا۔ ہر بندے نے سمجھ نہیں آئی، ہر بندے نے سمجھ نہیں آئی، کہیں بیلے آدھا علی اکبر دی ویل، کہیں بیلے آدھا علی اصغر دی ویل، بھائی جان بازو دووے کٹے گئے، عباس مشک اپنے دندائیں چپائیے، اللہ لعنت کرے حرم الحرام زادے تھے، اندھ کل 4 تیر ہے، ایک تیر ایدہ ضائع ہو گیا، ایک تیر اس علی اصغر نو ماریا، ایک تیر اس عباس دی مشک چ ماریا، تریجہ تیر اس حسین نو اودو ماریا جدو حسین اصغر دفناندہ پیا، ماتم کر یار ماتم کر یار ماتم کر یار، حرم الحرام زادے تیر ماریا جڑا مشک چو لگا کنڈلو نکلیا، پوچھتے سی حبیب رضا علی دی طاقت دا مالک عباس تے عباس نو گرز سارچ کی میں لگا، عباس آدن بازو میرے کٹے گئے، سینے میرے چتیر لگ گیا، سجی اکھ چتیر لگ گیا، عباس آدن میں کوشش کی تھی اپنے پیر رکابائیں چو کٹ کے دعا زانوہ نال سر جھکا کے میں اکھ چتیر کٹا، چکری علیہ میں نے معاف کریں، عباس زین چھ سر جھکایا، اللہ لعنت کرے حرام زادے تے اس پوری طاقت نال عباس دے سارے چھ گرز ماریا، حاجی عاشق حسین قیامت او پڑھ دے ہوں دیا نا گرز انج لگا سر دے 4 ٹکڑے ہو گئے، عباس تو زین چھٹ گئی، عباس دے پیر رکابائیں چھ پھس گئے، اللہ دی قسم غازی دے گھوڑا میں نے او دے لے چل جدے ڈھیر ساری فوجے، او میں نزین تو لاندہ اکبر دا بابا نہ ویکھے، او میں نزین تو لاندہ آن دی ماں، مرحبا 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 مرحبا، جوان کی میں برداشت کر سو، عباس دا حکم من کے بھائی جان غازی دا گھوڑا بھج پیا، علم عباس دی قسم سجاد شاہ جی، جاندے کول نیزہ ہاں اس غازی نو نیزہ ماریا، جاندے کول تلوار آئی اس غازی نو تلوار مالی، 9 لاکھ دا رج کے مارو ہے، ایو ہے جندے آسرے تے حسین بہنہ نو لے کے، ایو ہے جندے آسرے تے سکینہ آئیے، ایو ہے جندے تے تک نہیں پا مرحبا۔
حسین ٹر پہ حسین ٹر پہ کچھ قدمہ تے آئے وقت سفر انج حسین دووے بازو چک کے چم کے ہاں نہ لا کے حسین جھولی اچھ رکھے 6 مہینے پہلوں ذاکر سائیں منظور شیخ پریالے اللہ درجات بلند کرے انہاں دے پتر سائیں انتصار 2:17 پڑھیاں میں کئی دن روندہ رہا 6 مہینے پہلوں ہی میں نیت کیتی سی کہ میں ادوں پڑھاں گا انج کر کے دووے بازو جھولیے سامنے حمید بن مسلم آئے چپ کر کے حسین اللہ بندہ رہے حمید آدھا مر جاواں مولا انج دی حالت تیری اگے تے نہیں ہوئی سید آدھا یار حمیدہ تن کی دساں او میریاں اکھڑ گئیاں ساوا میں جھولی دے وچ پائی اونا عباس بھرا دیاں حسین آئے داڑھی چمی غریب دا سلام ہوئی میرا سلام غازی میں اللہ دی حسرتہ پوریا کی دیا ایک غریب دی کر مولا بسم اللہ فرمایا ایک واری بھیرا سڑ چاہ آدھا میرے ہاتھ نال ہوندے میں تیرے قدمہ تے لا کے آدھا تو سردار ہے میں تیرا نوکراں حسین آدھا غازی ایک واری میری حسرت پوری کر میں نے بھیرا سڑ 9 واری حسین آکھے میں نے بھیرا سڑ 9 واری غازی آدھا میں تیرا نوکراں چکری آلیا جھوٹ بولا میں بطول دا مجرم ہوا میں خود گناہگار کھنال چاچا پڑے آئے 9 واری حسین آکھا میں نے بھرا ساڑ غازی آدھا مولا میں پوچھ سکتا میں نے بار بار کے ہوا دا بھرا ساڑ سید آدھا غازی تاکہ معاشرہ لے دن میں نبیاں چسر اچھا کر کے آکھا میرے اللہ دیکھو میں عباس دا بھرا اور میرا علمہ والا بھرا ہے پاسے نالو آواز آیا ساڑ چاہ میں راضیاں آدھا آئیو میرا کائنات بادشاہ ویر آئیو میرا جنت دا سلطان بھرا سیدہ دا منواک آئیو میرا کربلا دا تسا بھرا آئیو میرا کربلا دا غریب بھرا اور چکریہ لیا لڑکنات دا ہلیا آواز آیا حسین نو سڑے میں تیری کچھ نہیں لگ دی ایک باری میں نمی بہن آکھ غازی آدھا آئیو میری شرم و حیاء مالک بہن بی بی آدھی منواک میری شام دی صدقے میرا سڑیا بہن سڑیا ایک دعا مانگ شاللہ کسے بھرا دے ہتھیں چودہ بھرا نہ مرے دوجی دعا مانگ شاللہ کسے بہن نو کوئی نہ کھجاگ بھرا مر گئی بند میں اوپن لگا جنہیں تے سین سکینہ دی مورے لڑکنا دا ہٹا کے آن دی ماں ڈٹھا جڑے ویلے بی بی ڈٹھا میرے غازی دے چہرے دا رنگ تبدیل ہویا آن دی ماں اکبر دے پیو نال گل کی دیئے بی بی آدھی ہے میں محسنہ ماں دی محسنہ دھیا تے کمنہ دجڑی تے لاچا او ساتھ بہوے سان ہے نغازی دے توڑے ایک احسان لہا بند دی چوتھی سطر سنی جماعتم کرنے
شام دیاں گلیاں وچ تے ایک میری من وہ سلا جا بی بی آدھیے میں اپنی چادے تینو دینیاں تے عباس دا کفن حسین بازو چائن عباس دی داڑی چمیے رو کیا دا تم بھی علی دا پتر ہے میں بھی علی دا پتر ہاں میں نے ایک گل دا جواب دے تیرے بازو کی میں چاہاں کرماتم کرماتم عباس تو بھی علی دا پتر ہے میں بھی علی دا پتر ہاں ایک گل دا جواب دے پھٹی آئی مشک